سلام یا حسین علیہ الصلوۃ والسلام۔ ہاں بہتر ہے تھوڑا انجے بیٹھے بیٹھے اگے آؤ، پچھلے دی جا بنے، تھوڑا انجے بیٹھے بیٹھے قریب آؤ، ایک صف دی جگہ اور ہم مٹھی کا دن جگہ آگے بھی کو نہیں تے شور نہ کرو، صلوات سارے پڑھو اچھی آواز۔ سلام یا دعا برائے تنزیل نور امامت، اللہم صلی علی محمد وآل محمد، اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام، صلواتک علیہ وعلا آبائہی فی هذه الساعة وفی کل ساعة ومن ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہو ورزقتو وتمتعہو فیہا طویلا یا کاشف الکرب ام وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وقروب المومنین بحق اخیق الحسین یا ابل فاضل العباس علیہ السلام، نزیلوں کا حیثو متجہت رکابی وضیفکا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان، ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک علیہم الصلاۃ والسلام، رب صلی علی محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم۔ اللہ قرآن چ ایمان والے انو حکم دیتا ہے ایمان والے آل نبی تے صلوات تلاوت صلی علی محمد وآل محمد۔ مریض مومنین دی شفا، اموات دی مغفرت، شہداء ملت جعفریہ دے بلندی درجات، حاضرین بانیان منتظمین معاونین ذکر پاک دے تکمیل مقاصد اور قبولیت حوائج دی خاطر باب الحوائج گھرانے تے صلوات باواز بلند صلی اللہ محمد وآل محمد۔ وارث پاک دی سلامتی خوشنودی اور ظہور پاک تاجیل دی خاطر بھی زبان معطر کرو، اہل بیت رسالت تے واجباً صلوات تلاوت۔ صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم۔ عظیم اللہ عظمت اہل بیت نبوت دا صدقہ عزت معاب سادات غیر سادات دا ذکر پاک دی پرز روحانیت مجلس عزائج تشریف فرما ہویا۔ بانیان مجلس عزا میرے عزیز بھائیاں دا ذکر پاک دا پر خلوص تمام، پڑھن والے تمام ذاکرین علماء دے خطابات حقیر دے عجم و سخن بارگاہ عالی وچ قبول اور منظور ماشاءاللہ الہی آمین۔ اللہ دی کائنات دے جس حصے تے کوئی عزادار مریض ہے، مالک صحت کاملہ عطا فرمائے الہی آمین۔ اللہ مولا بادشاہ دی غیبت کبریٰ دا صدقہ حضرت امام حسین علیہ السلام دی پاک رائج خرچ کرن والے انہوں دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے، بے اولاداں دیاں جھولیاں اولاد نرینہ نال آباد فرمائے، جو فانی جہان چھڑ گئے کبیرہ صغیرہ گناہ معاف فرما۔ اس فہرست جتنے مرحومین دے نام درجن، دلان دے راز جانن والا بانیان حاضرین اور بلخصن مخصوص مومنین مرحومین خاندانہ دے مرحومین دے درجات بلند فرما الہی آمین۔ مالک اللہ مومن دی مخصوص دعا ہے، او چند دن میں عدالت سرخ روح پاک سیدہ دا صدقہ مالک دعا مستجاب موت تو پہلے ہر عزادار نو بیت اللہ دا حج کربلا مولا دی زواری نصیب الہی آمین۔ موت آندے تک علیون ولی اللہ پڑھن والے دا ہاتھ کسے کمینے دا محتاج نہ الہی آمین۔ عالمین دے جھگڑے مک جاسن، جو نظام عدل حق نافذ ہو جائے مالک اللہ۔ وارث پاک موجود ہیں، ساڑھے پاک وارث دے نزول پاک تعجیل بحق معصومین، اس قابل بڑا ساڑھی اکھیں اللہ دی پاک حجت دی زیارت کر سکے۔ قبولیت دعا دا عمل ہے، حجت خدا دی حدیث پاک ہے، قبولیت اگے پردہ ہے ہٹتا نہیں، جتنے تائیں دعا والا دعا دے بعد آل نبی تے درود نہ بھیجے۔ قبولیت واسطے پڑھو، سارے پڑھو اچھی صلوات اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجہم وساہل مخرجہم۔ عزت معاب سادات غیر سادات، حکم دوون
مجلس ایک ہے، تو میں چاہ رہا ایک حکم دی میں لازمن تعمیل کر دے ماں چاچا جی، پھر زندگی باقی ملاقاتاں باقی۔ اعلان میں کر دے ماں بھی 160 24 رجب نو سویرے 9 بجے تو شام تئیں قبلہ محمد واس قمی صاحب اور انہوں دے بھائیاں دے زیر تمام ہر سال ہونے والی 7ویں امام دے نام دی مجلس انشاءاللہ اس سال بھی صبح 9 بجے شروع ہو کے شام تک جاری رہی، برآمدگی بھی ہو سی، ملک دے نامور ذاکر بھی پڑھسن، میں حقیر بھی انشاءاللہ بشرط زندگی بحیثیت میزبان مجلس پاک وچ حاضری دے سا۔ ہن صلوات پڑھو، مجلس شروع کریں۔ صلی اللہ محمد وآل محمد۔ اللہ دی کل کائنات دی تخلیق دا باعث محمد مصطفیٰ، لولا کلمہ خلقت الافلاق دے مصداق، جنہاں نو اللہ کے میرا حبیب میرا محبوب، اگر میں تو نہ بنانا ہوندا عالمین وچ کچھ بھی بنان دی میں اللہ نو لوڑ ہی کوئی نہیں۔ بڑی مہربانی، بے شک باعث تخلیق عالمین۔ چلو وطن تے ایک جملہ دئیے، چاچا جی دعا حق بنے تو عشق 2 دفعہ ہی ہویا، ایک دفعہ اللہ عشق کیتا، مہربانی تھوڑے سنن دی کیا بات ہے بھائی جی، توجہ کرنا۔ ایک دفعہ اللہ عشق کیتا، نبیاں دے سردار نال تے کائنات بنا چھوڑی، عبادت مکمل کر سکو تا ایک دفعہ حسین عشق کیتا، اللہ نال تے کائنات لٹا چھوڑی۔ یا علی علیہ السلام، جیو وطن والے، یا علی علیہ السلام، زندہ باد، حسینیت، یزیدیت، پاک مخدوم کونین دے سارے دشمنوں دے لعنت۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اس کے رسول جل عالمین خلق فرمائے 18,000، یہ جس ایک عالم میں چسی رہ رہے ہیں، ایک عالم ہے چاچا جی، اس ایک عالم میں 14,000 مختلف قسم دیاں مخلوقاں، ہر عالم میں 14,000 نوے، 14,000 انواع چوں بنی 9 انسان ایک قسم ہے، یعنی روئے زمین تے اللہ دی کائنات تے بیٹا تو اڈے میرے جیسی 13,999 انواع اور پین، تے ایک عالم تے ایسے 18,000 عالم، تے کیڑا پیارے اللہ نو اپنے حبیب نال۔ عالمین تے کائنات تے حسن خلق کر کے اللہ کوشش کی تھی ہے جو میرا محبوب دنیا تے جا کے خوش روے، مہربانی۔ اس کے مصطفیٰ اللہ کائنات بڑھائی، اب جدے عشق عالمین خلق ہوئے وہ پوری کائنات دا مطلق العنان حاکم ہے، گھبرائے تو نہیں بیٹھے۔ میں پھر ممبر تے پیادا ایک بزرگ چٹے سر والی اماں جی انہاں تو میں معافی منگدا جو او موضوع پڑھنے آخری بندے، تو میں اج بانیان دے حکم دی تعمیل کر دیاں، پھر زندگی باقی انشاءاللہ۔ او ایک صلوات پڑھو اونچی آواز نال، استقبال کرو، سارے پڑھو تے اونچی صلوات پڑھو۔ بارے دیگر آؤ با بہت جلدی ہے زندہ باد، بے شک زندہ باد، مرد آباد، بے شمار ضرب بے شمار۔ اللہ چلو اب بیان نو سمیٹ کے اختصار نال اور جامع کر کے میں حوالے کرنا ہے، اجازت پڑھیے۔ عزت والے بھائی تشریف لے، عزتاں دا وارث عزت مزید اضافہ فرما۔
قوم نو نصیب ہوون. اتنے لکھیا بھی پیا ہے ساڈی والدہ دے مالک درجات بلند فرمائے. 5-7 منٹ بھائی دی تاخیر دی وجہ تو میں بڑا انتظار کیتا جو میں اپنا ہی وقت پڑھا بھائی نو دیر ہوئی میں کھڑا میں تے ہن بھی آکھے بھئی آ جاؤ تو وقت تواڈا ہے بسم اللہ. انہوں مہربانی کیتی پڑھیے مجلس. جدو پاک نبی یسرب نو پائے تخت بنا کے اما جی وہ آخری بندے برآمدگی کراونی ہے مہربانی کرو گل سمجھی کرو کو گل سمجھی بھی کرو مہربانی کر لو مجلس پڑھن دیو. توجہ کرو جی توجہ کرو. ایک صلوات پڑھو چی آواز نال محمد وآل محمد. یسرب نو مدینۃ الرسول بنا کے مدینے چ حکومت دا تخت سجا کے عالمین دی تخلیق دا باعث رسول جدو کائنات تے شاہی پہ کر دے تو اس وقت اج دے یمن اور حجاز دے بارڈر تے جڑے سوڈان تے ایتھوپیا نام دے 2 ملک ہیں اس وقت انہاں نوں آکھدے ہن زنجبار. بڑی مہربانی. یا زنجبار یا مشہور آئی حبش. وہ ایک منٹ لا کے میں وضاحت تاں کیتی ہے جغرافیہ دی جو عادت آئی نا حبش دی شہزادی. میں بھائی وسیم عباسی راول پنڈی حبش پڑھ کے آ گیا 1 ہفتے بعد پھر گیا. خوشی بڑی ہوئی. ایک فرسٹ ایئر دا طالب علم بچہ ہی اس میں مجلس تو پہلے آکھے انکل میں نے دنیا کا نقشہ دیکھا ہے اس میں حبش نام کا ملک نہیں ہے. الحمدللہ خوشی ہوئی بھئی قوم دے جوان اللہ انہاں دی زندگی دراز کر. کتنی ذہانت نال ذکر پاک ایک بات تے غور کر دیں. آج دے دور دا ایتھوپیا اور سوڈان اس وقت دا زنجبار یا حبش جیسے آج دا دور ایران دور قدیم اچ فارس. آج دے دور دا ترکی پہلے سلطنت عثمانیہ. گھبرائے تو نہیں بیٹھے. پرانا برے صغیر آج دا ہندوستان تے پاکستان نام بدل دے راندل. اتھے جڑا بادشاہ شاہی پہ کر دے وہ دا نام ہے اشکبوس. حضرت جعفر تیار دی ہجرت دے حبشہ دے دوران مصطفیٰ دے دین دا کلمہ پڑھن والا. یا انجا کھاں حضرت عمران دے پتر دی تبلیغ نال اس وقت کلمہ پڑھن والا جدا جا مکے دے وڈے وڈے کلمہ پڑھن دی بجائے رسول نو پتھر مار دے. بڑی مہربانی. اشکبوس شاہی پیا کردہ نرینا اولاد کوئی نہ ہی فقط ایک بیٹی توڑے بیٹا حکم دی تعمیل. اب انتہائی اختصار نال نام ہے میمونہ. جدہ پاک نبی مکہ تو مدینہ ہجرت کی تھی پہلے ہجری سال دے اوائل اشکبوس ایک ایسی مرض دا مریض ہویا جدہ علاج کوئی نہیں. کچھ عرصہ مریض رمن دے بعد دار فانی تو کوچ کر گیا. کچھ دن سوگ رہا. اچھا تاریخ سنین دی انہیں جی میں غور کی تھی بیٹھ شور دا نام مجلس نہیں وصول کرن مہربانی. چند دن دے سوگ دے بعد جیسے دور قدیم دا رواج آئی رسم آئی دربار دے امیر اکٹھے ہوئے شاہی خاندان دے چاچا جی افراد اکٹھے انہیں اکٹھے ہو گیا کہ ابھی تخت خالی تے رکھنا نہیں. قدیم زمانے شاہی نظام دی رسم آئی کہ بادشاہ دا بڑا بیٹا بادشاہ دے بعد تخت تے بند آئی. انہاں کہ جی بیٹا ہے کوئی نہ آؤ فیصلہ کریے شاہی خاندانی جو تخت کون سنبھال سی. اجے گفت و شنید شروع نائی یعنی پہلے بندے دے بھی بحث کرن تو پہلے کو بزرگ خاندانے حضرت اشکبوس دا ایک نمائندہ اٹھیا. اچھا حبشیاں دی وفا آج تک عرب وچ مشہور ہے. قدیم دور تو چھڑ دیو آج دے دن بھی حبش دے رامن والے وفادار گنے ویند. عرب وچ مختلف پھر وکھری مجلس ہے مختلف لوگ علاقے وچ مختلف صفتاں دے حامل لوگ رہندے. مثلا مصر دے لوگ حسین ہیں حجاز مکہ مدینہ اور جدہ دے لوگ شاعر ہیں حلب دے لوگ مصور ہیں یمن دے لوگ تجارت وچ مہارت رکھتے ہیں حبش دے لوگاں دی وفا مشہور ہے.
بڑی مہربانی، تھوڑی زندگی دراز یا علی علیہ السلام۔ اتھائی معیار وفا سمجھ لو۔ وہ بزرگ اٹھیا اس کیا خبردار کوئی زبان نو حرکت نہ دے وے، تخت دی گل تاں کرو ذرا عرب تے حبش دا جمادی ثانی چل رہے، ذرا عرب تے حبش دا موازنہ کر لونا معیار وفا کے وے۔ اب جی اٹھیا تو کہ خبردار تخت دا کوئی نہ تاں چاہے جے بادشاہ دا کوئی نہ ہوئے۔ ہو جیئے بیٹا جوانی نہ بادشاہ دی ایک بیٹی موجود ہے، انہاں کے پھر تو شاہی خاندان نال تعلق رکھنے تیرا رشتہ ہے، ساڑی تو جرت نہیں۔ یا محل دے دروازے تھے، اشکبوس دی بیٹی نو آکھ بسم اللہ تخت بامن، دربار دے چاند بزرگ لے کے حیا دی ملکہ دے دربار اچ گھنٹے دا مضمون منٹاں چ مکان لگا، پاک بی بی دی بارگاہ اچ دیکھو جنوں حسنین ماں سدن تواڈے میرے تو دا احترام ہر حال واجب ہے۔ کنیز جناب سیدہ میں بسم اللہ دروازے تے آگے، بی بی تواڈے بابے دا تخت خالی، ساڈی اوقات بسات نہیں جو اس تخت والے پاسے ویکھی، آؤ بابے دا تخت سنبھالو تواڈی منت ہے۔ اب اتنے میں بسم ہاں بزرگ بیٹھے دن انہاں دا بھلا ہوئے۔ اب ریت دی خواہش تے سفید ریش بزرگاں دے آکھن تے حیا دی ملکہ خاموشی نال تخت تے بیٹھ گئے۔ چاچا جی دعا کرنا، تخت پاون والے پھر تاریخ دا مطالعہ رکھنا، تخت پاون دا پرانے دور وچ اج بھی بلکہ رسم جدید ریاست بھی جاری ہے۔ نویں حکومت آوے نا اعلان ہوندے جی قیدیاں دی اتنے مہینے سزا معاف ہے، زنداناں دے دروازے کھول دیاں، جشن منیندے ہیں۔ اے ہن جویں آدے ہو حلف برداری دی تقریب دنیا دے بادشاہ سدیندے، اس ویلے بھی تاج پوشی لے باقی ملکاں دے سربراہ سفیر وزیر بلائے ویندے ہیں۔ نہ بی کوئی تاج پوشی دا جشن جاگنا، نہ کوئی تخت پاون دی عید، نہ کوئی اعلان، نہ زندان دے خاموش۔ کچھ دن دی خاموشی دے بعد وہ جس بزرگ مشورہ دیتا ہی بادشاہ دی بیٹی نو تخت تے بٹھاؤ، او دے کول پھر سارے اکٹھے ہو گئے۔ سرکار تواڈے مشورے نال بادشاہ دی بیٹی بٹھا تے دتے ہیں، مگر لگدا ہے ساڈے کول کوئی گستاخی ہو گئی۔ بی بی نہ حکم چلیندن، کھاندی توجہ نہ خوشی منیندن۔ ایو گزارش لے کے ملکہ حبش دے سامنے آکھلا بی بی اے سارے آدن کوئی گستاخی ہوئی ہے تو معافی منگدے ہیں۔ بی بی تواڈا حق بندا ہی خوشیاں مناوا، جدا کہ نا خوشیاں مناوا سر جھکا کر کے آدن خوشیاں تو او مناوے جن منزل ملی ہوئے۔ بھئی کیا بات ہے، میں فضائل والا حصہ چھوڑن لگا، بالکل چھوڑن لگا، آخر تو جا کے شروع پیا کردا۔ بی بی اس تو وڈی کیڑی منزل، ملک دی حکومت، اشارے تے گردن دا خون قربان کرن والی ریت، جانشار فوج، وفادار رعایا، تے بی بی اس تو بڑی کیڑی منزل ہوندی، آؤ اپنی ریت تے حکم چلاؤ۔ سر جکا کر کے ہولے ہولے پیا دن اے منزل اسی دنیا دے لوگاں دی، میرے واسطے دنیا دے بندیاں تے حکم چلانا منزل نہیں، میں عرشیاں تے حکم چلاؤں۔ کیا بات، بی بی پھر جنہاں تے حکمرانی کرنی ہوئے انہاں دے درمیان رویندہ ہے۔ بی بی عرش تے ویسو فرمایا نہیں، فرش تے وہ گھر لبساں جتھے عرشی جھک دن۔ ہاں بی بی وہ کہندہ گھر رہے، سر جکا کر کے آدھی رسول دی ہکے دھی دا گھر رہے۔ اللہ عظمت اللہ ابانیان مجلس بیٹے راضی رہنا، عزیزم راضی رہنا، تھوڑے حکم دی تعمیل چوکھی 70 دے قریب آکے دو وین کرا، روپے ازادار حق کی نہیں بندہ، میں لمبا فضائل پڑھا۔ ہاتھ بدے نے بی بی پھر مہربانی کرو، اگر تسا مدینے ونجنے نا تواڈے نال پہرے دار غلام ٹرسن، سر جکا کر کے آدھی جنہاں نوکری لبنی ہوئے وہ ناز نہیں وکھیندے۔ ایک مہاری لے کے زنجبار چٹور کے مدینے آ پہنچی۔ میرا ذاتی تجربہ ہے
انہاں دے دروازے تے جیڑا کچھ چھوڑ کے آوے پچھا ویکھن نہیں دیندے. میں صدقے کروڑ زندگی قربان. بیٹا ایک سطر آکھن لگا، کتنا فضائل کوئی بندہ لکھ یا پڑھ سکتا ہے اس بی بی دا جن دے آمن دے انتظار مسلح تے رسول بیٹھے کرے. شاءاللہ وسدے رہو یار، کیا بات ہے. پاک نبی بیٹھے مسجد اچ، نگاہ دروازے تھے. ہاں حضرت فضہ دا آج فضہ بنی نہیں، محملہ رکیا مسجد دے قریب. اے ہی عطا مدینے آلے دی. اجا پوری محمل تو لتھی نائی تے نبی استقبال کی تھا. میں کہ اتنا عطا کریں دے پچھا نہیں ویکھن دیں دے. ٹور کے قریب آ کے استقبال کر کے سر تے ہاتھ رکھ کے ہولے ہولے آکھے نے بسم اللہ، آ گئی میری دھی. شاءاللہ بھلا ہونے عزیزاں دا انتظام انسرام دی. آ گئی میری دھی. ایک قبول ہوئے حسین دی اماں بہوں اجر دینے یار. خلوص دس دے جو پن کے پھوڑی بچھائی نے. عزت والے ویر دے حوالے ممبر کرنا صرف 4 لفظ تمہید دے. اگے رسول ٹرے پیچھے فضا. کتاب دا نام نے ملکہ زنجبار. حضرت فضا خود روایت کر دیں. میرے ذہن چاہی نبی اپنے گھر لے ویسے تھوڑے مزاج دے کی اشارہ پیا کردہ. فضا دے نجم میرے ذہن چاہی تے ٹر دے رسول دے قدم رکھے سر تے ہاتھ رکھ کیا دینا اپنی حویلی چ نہیں. میں تینوں اتھے لے چلے ہیں جنہاں نال تیرا مزاج ملدا ہے. کیا بات ہے. میں تو انتظار کر رہا. پھر فضا دن پہلی دفعہ میں سنیا بھی اور ویکھیا بھی جو دروازہ دھید آئی. میں صدقے ہو جاواں تے دھی دے دروازے تے رک کے پیو اجازت بھی منگی. دھی دا احترام بھی کیتا. چلو ماں جی تواڈے بھی حکم دی تعمیل ہوگی. میں ایک لفظ آکھ دیتا ہے یا سیدہ ادرکنی. فرمایا بیٹا تواڈے واسطے کنیز لے آیا. بابا جان دیو میں خادمہ امامت بطولہ میں کنیزاں رکھیاں کدی نہیں. اللہ درجات بلند کرے ساڈے دادا استاد مورخ آل محمد بابا ناصر حسین شاہ مانگوال علیہ اس طرح انہاں دی پہ پڑھدا. باوریہ دین جدا آکھے نا بی بی بابا تو سجان دیو میں کنیزاں رکھیاں کدی نہیں. رسول سر تے پیار کر کے فرمایا جیڑی میں لے آیا اس کنیزی کیتی کدی نہیں. نہ بیٹا ہاتھ نہ جوڑو، ہاتھ نہ جوڑو. میں بسم اللہ پھر بعد ممبر تے پوری دنیا شیعت دی پہچان حسین دا ذاکر بیٹھن. بد نظرہ تو حاسداں تو محفوظ رکھے. روندیاں اکھی نال دعا پیا کرداں قوم نو نصیب ہو من قوم دے اساسے مالک دے انقلاب بلکہ دعا کرداں بادشاہ دی شاہی ویکھن. بھائی تو دعا لے کے ایک لفظ پیا داں. فرمایا نے اس کنیزی کیتی کدی نہیں. شاہی چھوڑ کے آئی. ایک اعزاز مسجد دے در تے ملے آئی. پہنچ دے نال اگلا اعزاز ملیا. محمد دی دھی اگاں ود کے آکھیا بسم اللہ میری بہن. میں صدقے ہو. پھر شاہی چھوڑ میں آکھیا نا پیچھا ویکھن نہیں دیندے. شاہی چھوڑ کے آئی ایک لمحہ سیدہ پیچھا ویکھن نہیں دیتا. علی بہن سدیا، کریمین ماں سدیا، علی زین العابدین باقر العلوم دادی سدیا. بھول گئی وطن تے شاہی. وطن تے شادی کوئی نہیں. وطن تے حضرت فضا دا پتر کوئی نہیں.
کوئی ہوندا تو تخت جتی نہ رکھ دی. ایک لفظ آگے آکھی جاواں جتی رکھی آئی تخت تے اس جتی دا ناز کیتا شام دے دربار وچ. ختم ہو گئی میری مجلس. عقد بھی علی امیر کرایا ابو سلیق زرقاوی نال. اللہ پتر بھی دیتے تے پتراں نوں ہی مدینے آکھے سٹور جاؤ میری نوکری تے حرف آندا ہے. جاؤ اپنی شائیاں سنبھالو تے جتنے تائیں میں سیداں دی نوکری چاہ مدینے نہیں آونا. جیڑی جتی تخت رکھی آئی دا ناز شام دے دربار اس کیتا. جدہ یزید ملعون فخر کیتا ہے نا میں تخت بیٹھا سفید والا نو جھٹکا دے کے یزید دے دربار اس فضا کیا جیڑے تخت دا ناز پہ کرے نا یہ تخت میری جتیاں ہٹائے. بھلا ہو جائے بھلا ہو جائے بھلا ہو جائے بھلا ہو جائے. بیٹا توڑا خلوص حسین دی اممہ راضی ہوں دے یار. اب راضی ہو وہ تو حضرت فضا و مضمونے میں 3 گھنٹے پڑھ سکنا. ماہ جمادی ثانی مخدومہ دی شہادت دا مہینہ جدہ رسول دی تھی مدینہ دفن ہو گئے. چاچا جی فضا ٹور ویندی نہ وطنہ تے شاہ نکڈرہ لے ہوں اس علاقے دے شریف و ملک دی شکوہ نہ کریا تاریخ بھی. اور کوئی آکھے آجاں دی کنیز آئی او نہ رہی تے ٹور گئی نہیں. جی میں ماں نال نبھائی انہیں دھیاں نال ماں نال ہک دربار دھیاں نال چھتری شار. میں صدقے ہو جاؤں. اللہ اکبر. اماں حسین دی راضی نے چاچی 70 رکھاں ماں نال گئی فجر دی نماز لے تے پیشی دی اذان لے واللہی پوری ذمہ داری نال پیادا. نبی دی دی فجر دی نماز دے بعد دربار گئے پیشی دی اذان لے واللے. ماں دی ضعیفی دی گواہ بنی. پھر شام غریبہ تو شام دے دربار تائیں دھی دے زخمہ دی گواہ بنی. میرے وطن دا ایک عظیم ذاکری دا نام ایک کتاب بھائی جان دے استاد جناب ملک غلام جعفر تیار صاحب بھیرے آلے مولا زندگی دراز کرے. ملک اور ایک لفظہ دین تے میں کلہ دو را کے رونا. وہ حضرت فضا دا پورا مضمون ہے 3 لفظہ جھ. وہ آدھے ہوندے ان فضا سیدہ تے وہ احسان کی تن علی دی دھینو ماں دے بعد جتھے ماں یاد آئی فضا ماں بن گئی. براواں دے بعد جتھے بھرا یاد آئے فضا بھرا بن گئی. رل کے ہائے کر سکو تر ردا دے بعد جتھے ردا یاد آئی. کیا بات ہے بھائی. میں صدقے ہو جاواں. ہون چاہتا جی ایک اور مضمون ایک سطر اچ پڑھن لگا پورا مضمون ایک لفظ اچ پڑھن لگا. چھتری شاراں جتھے پتھر وسن حضرت فضا دی وفا ویکھنا. نہر المصائب والا لکھ دے جتنے بھی پتھر وسن علی دیاں دھیاں نو پتھر او لگدا ہی جیڑا فضا تو بچ جاوے. میں صدقے ہو جاواں. جنازے دفنائے تا فضا نال انہیں سیدہ زادہ پڑھ دا پیائی حسین دی 4 سالاں دی دی دا جنازہ شام فضا نال. جیڑیاں جیندیاں ولیاں فضا نال. دوجی دفعہ علی دیاں دیاں شام گئیاں تا فضا نال. اکبر دے پالن علی ماں بھرا دے قاتل دے شہر دے باروں دفن ہوئی تا فضا نال. بس صرف جیندیاں نال نہیں قبرہ نال وفا. جدہ علی زین العابدین کہنا دادی میں پھپھی دفنا چھوڑی آؤ وطن ونجیے. قبر تے متھا رکھ کے حیران ہو کے آکھے سکندہ وطن کر لمنا ہے کیڑا وطن. دادی ساڑا وطن مدینہ. قبر چوم کے آدھی ہو سی توڑا وطن مدینہ. میرا وہ مدینہ ہے جتھے رول موئی دی خبر ہے. شاباش شاباش آفرین مرحبا. توڑی اتنی سونی آئے دے بعد حق بندہ ہی میں کو وین چکنا میرانو ممبر دیندہ. عزیز حکم 3 دفعہ دیتا ہے ایک وین دا او وین پڑھ دا. اس طالویر نو ممبر دینا دعا دا طلبگار. حسین دی امت واڑے تے راضی ہوئن پیو پتر ٹور گئے فضا ٹک پئی. وقت اوکھے آمن سایہ ساتھ چھوڑیں دے اجڑے ہویا نال کوئی نہیں بہن دے. چاچا جی قبرہ نال وفا 1-2 دن نہیں 35 سال.
حضرت استاد اختر جنیوٹی دنوائے قبر بی بی پہ لیے بیٹھی ہے فضا پانی، کوئی راہگیر گزرتا ہے پلا دیتی ہے. یہ سبیل سنت حضرت فضا ہے. تے وات نوا پڑھ دی آئی، مکان دین دی آئی، قبر الہاتھ ودا کیا دی، کتنے پیارے تھے تیرے آنو محمد بی بی، ان کو تو موت بھی جینے کی دعا دیتی ہے. شاباش شاباش، آفرین، مرحبا. مجاوری کریں دے پہلی جمعرات آئی، بھلا ہوئی یار، حسین دی اماں راضی ہوئی. پیشی دی ایو ویلا، پیشی دی نماز پڑھ کے قبر تے ہاتھ رکھے، سالیا اجازت دیو میں دمشق بجنے. اللہ لے جا بھی شام 2016 تو روز ممبر تے دعا کرنا، میرا اللہ حسین دے رومن والے نو اتنے تائیں موت نہ آوے جتنے تائیں 14 دا زوار نہ ہوئے. انہیں روندی آنکھ نال ہائے کرے ہائے امین شمار سے. میرا اللہ تے جدہ ماتمی نو شام بلاویں، رزق کتنا دے میں، یا ماں نال ہوئے یا اپنی بہن یا دھی. مت گھر دی غیرت لے کے بھائی جی گزرے اس بازار چوں جتھوں سجاد غیرت اللہ لے کے گزرے. پھر تو انہاں مدہ خانہ تو نہ پوچھیں جو کفن چلی زین العابدین دی اکھیں دا خون کیوں نہ ہی رکدا. میں بسم اللہ کرا، مجلس میری مکمل ہو گئی، ہر بندے ہائے کر لی. اسے دا نام ہر پاسے ہائے دی آواز روحانیت دا ثبوت، 5 بندیاں دے شور دا نام مجلس نہیں. ممبر تو آخر تک سارے ہائے کر لی. چاچا جی اب میں تیزی نال نتیجہ پڑھدا. شام ہے دمشق دارالحکومت، جتھے عالیہ دفن اکبر دی اماں دی اپنی جاگیر نام ہے زینبیہ. 14.5 کلومیٹر پورے 9 میل دا سفر ہے. قبر تے ہاتھ رکھ کے آکھیا عالیہ دمشق منجنے، قبر علیہ دی اماں اوکھا پا دے، تو سفران دی تھکی ہوئی ضعیفیں تے جان دی ہیں. پردہ دار شام آوے تا شامی چنگا سلوک نہیں کریں دے. متا کوئی تن کلی نو پتھر مارے کیوں ویندی ہیں. قبر چم کے آدھی ہائیں اماں دیاں دوروں میں تپیک کے بھلا چھوڑیں دے. قبر جو آواز آئی نہیں. پھر میرا دل ہے میں پتہ کراں اس شہری توڑے برا دی قیمتی امانت دفن ہے. قاتلہ دی نگری حسین دی دھی دی کیمیں پئی نبدی. پیشی اللہ ٹوری سفر مکہندی. دن گزر گیا جمعرات، اللہ شب جمعہ شروع ہو گئی. ڈھلی رات لے جنوہ دن مسافران اللہ قبرستان. ادھا پہلا نائی قدیمی تاریخی شام دا قبرستان. 4 بندے ہائے کرو تو مجلس پوری ہے. مسافران اللہ ادھا مشہور ہویا جدہ مسافر سی آزادیاں دفن ہویا. بھلا انہیں قبرستان دا دروازہ فضا دروازے دے جٹھا ایک سپاہی. ہاں بھلا انہیں میں صدقے ہو جاواں. زندگی دراز نے دروازے تے فضا ڈٹھا ایک سپاہی کھلے تے سپاہی دی آنکھیں چہنجے. اپنے آپ نو آدھی حیا والے روندن. دوجی دفعہ شام آئیاں تے پہلا شامی روندہ ڈٹھا ہے. اسے کولو پوچھا کول آئی پتر میرا سلام. روندے سپاہی سیر جھکا کر کے آکھے اماں میرا ہی سلام. جدہ حیا نال بولے نا دیئے پتر ایک سوال کرنا ہے. اماں حکم ہے سوال زندگی دروننے. اماں حکم ہولے ہولے فضا کلی آدیے کچھ سال پہلے حسین دا خون رومن والا پتر زنجیران دے پلنگ تے رسیاں دا کفن پوا کے ایک 4 سالان دی بہن دا جنازہ دفنا گیا. دس سکنا ہے او قبر کتھے. میں تو اڈی ہائے دی قسم میں سپاہی اچھا رو کیا دے اماں مقدر لے آئی جمعے دی رات ہے. میں دروازہ کھلیندہ قبرستان داخل ہوں پچھن دی لوڑی کوئی نہیں. جھکی جاؤ سی کلی قبر ہو سی تے وڈی نشانی ہے ہر قبر تے چراغ جلدہ ہو سی. جیڑی قبر تے ڈیوہ نہ ہوئے سمجھ ونجے ایو بے وارث حسین دی شاباش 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 آفرین مرحبا جرکم اللہ. الحمدللہ رب العالمین. بیٹا مائک کھلا رکھیں گوین کریے. اٹھ دی باندھی آ بیٹھی کلی قبر جھکی جا. معصومہ میرا سلام.
دادی میرا بھی سلام، کیوں شام آئی ہے؟ واہ بھائی واہ. ہولے ہولے آدھی معصومہ کلی نہیں آئی، تیری پھپھی میرے نال آئی. وہ شام دے بارو سم پیا، میں وہ دی قبر تے ٹکیاں روز تا آ نہ سکتی، تے وعدہ کرنی ہر جمعے دی رات تیری قبر دا چراغ آ جل ایسا. پھر مخدومہ دی عطا ایک سطرے میں ملک اچ پڑی ہے، آکھاں 14.5 کلومیٹر شام دا ملک، 2 قبراں تے 35 سال. پھپھی بدری دی قبراں چ فضا اتنا ٹری جو راہ بن گیا. بھلا ہوئی بھائی، بھلا ہوئی، تیری سمجھ نو سلام ہے. میں بسم اللہ کرا، اتنا ٹری جو راہ بن گیا. اب ہائے اتنی سونی کی تینے نتیجہ تیزی نال پڑھا. 5 محرم 95 ہجری تو پہلے آخری شب جمعہ ساری رات رنی قبر تے بھائی جان رو کے آکھیا سے حسین دی ہو سکتا ہے میری آخری حاضری ہوئے. ساری رات رومن دے بعد فجر لے اٹھ دی پئی آئی قبر علی ہو جے سوال کیتا جو جھن پئی. 2 منٹ بھائی مہربانی کرو دروازے اللہ، 2 منٹ مہربانی کر، انتظام بعد اچ کریں، مصائب کھلا پڑنا. میں صدقے ہو جاواں، میں بڑی دیر دا تین ویدہ کھلوتا چھوڑ دے، جیڑا کو بیٹھا کھلوتا رومن دے. بھائی پڑھ سن جتھے جا مل سی بہ ویسن، کھلوتن تا کھلومن دے، روندن تا رومن دے. تو تھوڑا جے انتظار کر، ہن جانے شام دی تھکی جانے. فجر لے اٹھین دی پئی آئی تے قبر علی آکھے ہیں دادی کدی کوئی مدینے چو آیا ہی. جان پئی فضا تے رو کے آدھی جھگیاں گلا نہ کر، کوئی آیا تا پہلے تیرے کول آسی. آدھی شالا میرا تا کوئی نہ ہوئے، پھپھی دی قبر دا متا کوئی زوار آیا ہوئے. دادی مہربانی کریں جے کوئی آوے تو میرے ال بھیجیں، میں پوچھنے بھلا سجاد دی رات رکی ہے یا کوئی نہ. ایک میرے باکر دی ماسل شاباش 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 آفرین مرحبا. باکر دی ماسل تھی ہے یا کوئی نہ، سونا ماتم سونی عبادت الحمدللہ. میں تو مٹ کے 17 کھلا حوالے کرے نا، اے ہانج حسین دی اماں دا احسان ہی میری ذاکری نہیں. فضا والا ہی 5 محرم ڈھلے ہوئے دوپار 95 ہجری کہیں کہیں یہ لے قبر تے سمدھی ہے وقت اٹھ باندھی ہے. ہولے ہولے آدھی ہے 7 معصومہ نال وقت نے بایا، ماج پتہ لگ گیا میری زندگی موک گئی. بھائی کیا بات ہے تیری، ہائے دی سلام ہے تیرے سمجھنو. آج میری زندگی دا آخری دیاڑے علی دی تھی، میں مر گئی ہوں نا، کوئی چا دفن ایسی راہ ہے پر قیامت تائیں سیدہ نو گلے دائی سن ماس دیں دے نا. جنازے تے کوئی نہ آیا، بھلا انہیں میں ہی پڑھ دا پیا. بزرگن متھے تے میرا بے آکھے جان جے سونا وین بیٹھے، میں تھوڑا جواب ہی پڑھ دا. میں مر گئی کوئی دفن ایسی گلے توڑیاں نسلانو قیامت تک مل سن. قبر علی آدھی امتوں کوئی بے وارث ہے، مدینے الہتھ ودا تیرے وقت دے امام وارث جیندن ہاتھ ودا کے اے ہی وفا. انہوں نے ساکھیا چاچا جی مدد کرو، ہائے کر سکو تو کمب دا ہاتھ مدینے الودا کے آدھی شام دی سنگتن دا آخری سلام. بھلا انہیں بھلا انہیں بھلا انہیں مالک دی شاہی ویکھو. میں بسم اللہ کراں. شام دی سنگتن دا چھکڑی سلام، لفظ سلام مکا تے ادھے مدینے کے حالت زہر ہونو ملی ہوئی. جنہوں زہر دے من دی لوڑ کوئی نہ جاندے بوئے تے آدھے نا تے دھیاں لے کے شام ونجنا ہے. خون روون علی شاباش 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 آفرین مرحبا. اجرکم اللہ دینا تائیں شام ونجنے سجاد مک گیا ہویا. ان زہر دیتی نے تے زہر دے من دا مقصد ہوندے چاچا جی جگر دا خون باہر آوے. اللہ جانے انہوں کیوں زہر دیتی نے جاندہ جگر دا خون منہ چپیا لڑدا ہی. فضا دی گال کرنا تائیں پہنچی تے مسند تو جان پہ دادی تو کوئی بے وارث ہے. پترہ پوچھے بابا کہندے نال گلنا پہ کر دے. وڈے پتر نو آدھن ساڑی شام دی سنگتن باکر جلدی کر شام ون. چلو 4:17 چپڑا بابا جی پڑھ دے ہوندے انہاں دے بلندی درجات واسطے. مورخ آل محمد پڑھ دے ہوندے ان سجادہ دن شام دے باروں سار فضا تے گئی ہے بدلی موت دی چھائے. میری پاک دا وارث جلدی وانج متا دل ہوندہ گھبرائے. بابا تو اڈا آخری ویلے غسل کفن فرمایا. میں کو غسل کفن دے میں بعد دے بیچ پہلے فضا نو وانج دفن آئے. نہیں بھول دے وقت شریفہ نو ساڑے پالن والی ماں ہے.
میں صدقے ہو جاواں باکر ٹرن لگے نے فرمایا ایک تا کفن لئی جا ملک جی ہائے کر سکو تا چاچا جی 70 روپیہ دا ایک تا کفن لئی جا تے دعا جیڑا تساں گل کیتی آئی جے کوئی فضا دا وارث آوے جنازہ دے چھوڑیں تے فضا دے احسان لہاون واسطے جے حبش تائیں ونجنا پوی تا جنازے دے نال لگا ونجے شاباش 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 آفرین مرحبا اجرکم اللہ اجاز امامت نال علم امامت نال باکر العلوم پلک جھپکن دی دیر شام وہ حالت قبر تے متھا تے آدھی علی دی دی میں دسیا ہے اجا آیا کوئی نہیں دل بڑا بے چہنے دعا کر شاءاللہ مدینے خیر ہوئے اجا فضا دی گل نہیں مکی یا باکر العلوم کے دادی میرا سلام ضعیفی آئی بینائی گھٹ آئی دکھی آئے کرن اللہ پتر جنی ان غور نال ویک ویک کہ میں کدی نہیں پڑھیا بھول گئی فضا وسدہ ہی ڈٹھا ہے فضا اجڑدہ ہی ڈٹھا ہے نہ کدی یہ پڑھے جو گلہ دے کے آکھے اس کنیز سمجھ کے تیرا پیو نہیں آیا ان کم دے ہاتھ دا سہارا لیا بڑی دیر باکر نو غور نال ڈٹھا پھر قبر تے ہاتھ رکھ کے ہولے ہولے آدھی علی دی دی قبر اچ روز میرے نال اکبر دیاں گلاں کرے دی ہیں روز آدھی ہیں اکبر دی مکمل جوانی نہ ڈٹھی ماس لتھی تے نیزہ کھا گیا اکبر دے پالن علی اما حسرت پوری کرنی آئی تباہرہ باکر آیا کھلائے انہیں لگتا ہے اکبر مکمل ہو گیا اور رسول دی کامل شاباش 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 مرحبا بھائی اما حسین دی راضی انہیں یار تکمیل نماز ہوگی بالکل وین دے قریب آ گیا باکر ہو نہیں سکتا شکوہ نہیں پڑھنا باکر ممکن ہی نہیں میں آکھا میرے آخری سا تے خون رومن اللہ نہ ہوئے 10 بابے نو خیر رہی مہربانی پہ فرمائیں دین معرفت آلیاں کول رانا لبے معرفت نہیں ہوندہ ہو نہیں سکتا علی زین العابدین نامن 10 خیر ہے دادی خیر کوئی نہیں زہر کھا گئی بابے دا آخری ساہ آئی تے میریاں بہناں دے وین بلاندان انجے کم دے ہوئے ہاتھ باکر دے قدمال ودا کے پہ آدھن باکر اگے توڑے نانے رسول تو زندگی منگی آئی او لمبی زندگی آئی آج توں زمانے دا محمد ایک دے ہاڑا زندگی دا ودا میں نے مدینے پہنچا دادی مدینے کے ونج کرے سے آدھی دل لے جائیں دے نال شام تائیں چوائے نو دا جنازہ چوائی آما مرحبا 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 جرکم اللہ جیو بیٹے جیو جوان ہائے کر تیرے رخسار تو لڑ دے ہانج دی عزت دی قسم مناون واسطے نہیں بالکل قریب آ گیا بہت لمبیاں گلاں ساریاں چھڑ دادی تساں دنیا تے تھاؤں ٹرنا ہے کائی وصیت لفظ وصیت آیا معرفت والے بزرگ جتنے بزرگ چٹی داڑی والے مجلس وچ بیٹھے ہو لفظ وصیت آیا تے فضا جھن پئی سر تے لباس تے لگی ہوئی مٹی تو نفرت نہیں کیتی تے سر جھولی چ رکھیا اپنی ابان امامت دی ابان نال سارا لی مٹی پوچھ کے بیٹھے آدھن دادی تیرے بہوں احسان ان کچھ مانگ فضا دی آنکھ کھلی تے باکر ہاتھ چ کچھ سامان چاہیے آئی باکر تواڈے ہاتھ چ کیوے کون ہائے کر سکتا ہے سمجھ کے دادی پھردہ ہم وطن تو آیا تواڈے واسطے سونا کفن لے آیا اس علاقے والے او کفن دا نام آیا رو کے آدھی ہکا وصیت نواں کفن نہ پواویں میں 35 سال جاندی قبر تے نوکری کیتی او تیرے بابے دی آباد کفن پائی پئی ہے متھے لگ سی تے میں نے شرم آسی میرا نواں کفن او پھٹی ہوئی آباد کفن ایو وصیت کیتی تے سیداں دی کنیز دے سا مک گئے آئے کرن والے میں اگر روایت پڑھا تا گھنٹہ لگ دے میں انجے چپڑا جو جنت دیاں حوراں طلب کرا کے جنتی کناتا لوا کے جنتی حوراں تو کفن پوا کے 4 بندے ہائے کرو میں سمجھتا ہوں اجرت مل گئی پیو پتر دا نصیب جدن شام آئے نکل لے جنازے چاہے 5ویں امام فضا دا کلیاں جنازہ چاہے آلیہ دی قبر نالو کچھ فاصلے تے راہ تے جنازہ رکھ کے تے راہ انج بیٹھے وے دن جی میں کہیں آمنا ہے شاءاللہ بھلا انہیں بھائی سمجھ کے ہائے کرنا لے نال ہولے ہولے بیٹھے دن جلدی آوا میرے بوئے تے آج 2 جنازے
شالا بھلا ہونے بھائی، شالا بھلا ہونے بھائی۔ کچھ دیر بعد فضا دے 4 پتر 400 فوجی نال تے لب دے ودن کہیں دسیا نے جو تواڈی ماں شام علی دی دھی دی قبر تے راندی ہے۔ انہیں جنازے تے نگاہ پئی، فضا دا وڈا پتر داؤد چھوٹے بھرا یا نو آدھے ماں حکم دیتا ہی جدہ مدینے چھٹورے آس آکھے آس کداں کسے جنگل اچ کوئی کلا جنازہ ویکھو تا چھوڑنا نہیں تا باقی زندگی افسوس کر دے رہا سو آ جنازہ کلا ایک جوان بیٹھا روندہ ہے ایدہ جنازہ چواوی مطا اس سے وسیلے نال ماں مل دی ہوئے۔ فضا دے پتر لتھے نینو وفا دن سکا پتر ماں دے جنازے نال کھلو کے باکر نو کھلا دے تواڈی کے لگ دیئے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ امام دی لجپالی فرمایا میری دادی ہے، مسافر ہے، ہاں مسافر ہے، اچھا رو نہیں، سن ماں دا حکم ہے۔ ساڑی اماں اہل بیت نبوت دی کنیز ہے، سن ماں دی وصیت ہے تیرے نال جنازہ ہی چمامنے دفنے چی شامل ہونے ایک احسان کرے سے اگر جاندہ ہیں تو سان مہربانی کر کے دسے سے اتھے کائنات دے امیر دی رلی ہوئی دی قبر کتھے بھلا ہوئی ہائے کرن اللہ کسے اپنے دکھے چالا ہائے نہ کرے۔ باکر فرمایا میری دادی دا جنازہ تسا چواؤ ماں نال تواڈی ملاقات میں کرے سا۔ 400 بندے وضو کیتا صفحہ لگ گئیاں، فرمایا جنازہ کہیں پڑھاونے امام پہ فرمائیں دیں جی میں پڑھا سکتا ہوں کوئی پڑھا نہیں سکتا۔ اگو باکر کھلو گئے، پہلی صف وچ فضا دے 4 پتر کھلو گئے۔ یاد رکھنا تو اڈے میرے کولوں عام عالم دین دا پوچھنا شریعت جو حکم ہے اجازت لوے وقت جنازہ پڑھا، امام محتاج اجازت نہیں، امام وقت امام واسطے لازم نہیں پر امام پوچھے آئے بھلا ہوئے۔ مقصد آئی جو میں نندساں جنازہ کہندہ ہے 3 واری فضا دے پتران کے جوان بعد چروندر میں 1 واری جنازہ پڑھا اسے لے پچھا وے کیا دن داؤد اجازت دے تیری ماں دا جنازہ پڑھا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ مرحبا عظم اللہ حجورکم میری ماں آئے تیری ماں میں باکر آؤں سامنے عالیہ دی قبرے اشارے نالا کی از پڑھاؤ جنازہ جدہ نماز مکے وقت سجن آخری موہوے دین مدت دے سکھ دے پتر اگا ودن تے وڈے پتر آکھے اممہ میرا سلام ہوئی اج لفظ اممہ مکیا نائی اکفانے چرو کیا دیئے اے جو اممہ سدین دے کوئی میرا حسن ہے اے کوئی میرا حسین ہے کوئی میرا غازی شاباش مرحبا جرکم اللہ حق نہ بن دے کھلیاں بائی کر کے رو بڑا لے اپنے کسے دھوکے چاہے نہ کرو باکرہ دن دادی کچھ نہ آکھ میں سفارش بھی کردہ جو اپنے پترانو مل پاؤ اور روندیاں نہ تھکنا لی قوم پتر اگاں ودن وڈے پتر ماں دے چہرے تو کفن ہٹایا ہے بھائی جان معاف کرنا کچھ نشان نظر آئے 1 واری جان پیے تے آدھے مولا زندگی بھر نوکری کریں دی رہی اسا ملن نہیں آئے آج مر گئی ہے ہون تیرا جواب ہے آج مر گئی ہے اے بے وارث نہیں دے پتر جیندے نسا جنازہ وطن تے لے ونجنا ہے وطن دے نام آئے باکر کبار تے جان پہن اکبر دی ماں دیئے روندہ کیوں ہے ونجن دے جیندے ہومیں نان دے آندین شاباش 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 آفرین مرحبا جرکم اللہ جیو پہ بھائی جیو پہ بھائی سن کیوں ہاتھ جوڑ دائیں ہاتھ ماتم یا اللہ دی تسبیح واسطے میں جو نوکارا جنہاں دے ہوئے ننان دے آن دینا پترہ جنازہ چاہیا ریت پچھے ٹوری ملک جی پیو دا حکم آئی باویں حبش تائی ونجنا پوی جنازے دے نال ونجے باکر پچھے ٹور پین مقدر لے آیا مسافرہ لے قبرستان اچانک فضا دے پتر جنازہ رکھ کے رومن لگین تے واتا دن مولا تو جانو تواڈی دادی جانے باقی رادے نگے مانگ کے لیا نے ہون جنازہ میرے حوالے کیوں کریں دے ہو فضا دا پتر آدھے میں بھی دسائنا پہلے تسان دسوئے چھوٹی قبر کہیں دیئے باقی رادے میری قیدن پھپی دی قبرے فضا دا پتر آدھے تن لگ دے پیاسے یا قبر چون رسیاں لے ہاتھ باہر آئے جے میں غور کی تیتا وین کار کیا دی آئی میں ڈری ہوئی شمار کہاں دی میرے کول نہ پیو نہ ماں نہ چھوڑ کے وانے میں
لری ہوئی شمار مولا کریم آپ کے آنسوں کو منظور و مقبول فرمائے. سوائے غم حسین کوئی غم نہ ہو. بیٹا ایک ربائی اے بانی میں سا بیٹا پڑھ ایک ربائی پڑھ لے. نعرہ تکبیر. ایک منٹ سے